نبی علیہ السلام دی عقیدت دی آڑ لے کے آپ دی عقیدت دے اندر غلو کر کے یہ نہیں کہنا چاہیے انظر حالنا یا رسول اللہ، یا تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ، یا یہ نہیں کہنا چاہیے یا رسول اللہ مدد۔ بعض احباب پیغمبر علیہ السلام دی محبت دے اندر اتنا غلو کیتا ہے کہ خالق دی صفات چک کے مخلوق دے اندر پا دیتیاں، اور پھر یہ بات کہی کہ جڑا پیغمبر دے بارے چے عقیدہ نہیں رکھدا وہ نبی دا بے ادب گستاخ۔ یہودیاں نے حضرت عزیر علیہ السلام دے بارے دے اندر غلو کیتا تے حضرت عزیر نو اللہ دا بیٹا بنا دیتا۔ وقالت اليہود عزیر ابن اللہ، اور کیوں انہوں نے غلو کیتا اور مغالطہ کیوں لگیا؟ فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ، اللہ نے 100 سال تک حضرت عزیر نو موت دی آغوش رکھیا۔ ثم بعثه، پھر اٹھایا۔ قال کم لبثت، عزیر کنی دیر ٹھہرے ہو؟ حضرت عزیر علیہ السلام فرماندے نے قال لبثت یوما او بعض یوم، ایک دن یا دن دا کچھ حصہ۔ ہن بڑے بڑے دانا بندے تسی اس مجمع تشریف فرماؤ، نبی عزیر علیہ السلام نو علم غیب نہیں کہ 100 سال گزر چکے ہیں، پھر بابیاں نو بھی علم غیب نہیں، لیکن بابیاں یا بلیاں نو علم غیب ہے۔ وہ بابے دی بلی سی نا جنی یار میاؤں کر دی سی، انہیں مہمان ہوں دے سر، انہیں کتے 8 میاؤں کیتا، مرید المہمان 9 آگے۔ انہیں کہا بابا تیری آج بلی پھول گئی ہے۔ انہیں کہا کی ہویا ہے؟ اے مہمان کار 9 آئے نے، انہیں سویرے 8 میاؤں کیتا ہے۔ انہیں کہا 9واں بھابی ہے، ساڑھی بلی بھابیاں نو نہیں مان دی۔ تو حضرت عزیر علیہ السلام نبی نو علم غیب نہیں تے ولیاں نو بھی علم غیب نہیں۔ جنہ ولیاں دی رجسٹریشن قرآن کردہ ہے، رحمان کردہ ہے، وہ ولی 309 سال ستے رہے۔ جدو اٹھے پوچھا گیا قال کم لبثتم، تسی کنی دیر ٹھہرے ہو؟ جواب آیا قالوا لبثنا یوما او بعض یوم، ایک دن یا دن دا کچھ حصہ۔ جڑے صحیح ولی نے نا رجسٹریشن جنہ دی قرآن کر رہے ہیں، انہاں نو علم نہیں کہ 309 سال گزر گئے نے۔ تے آج کل دے ماشاءاللہ ولی جڑے نے تے بیٹھے بٹھائی 14 میل دور بیڑا پھسیا ہوئے کٹ کے پرا مار دے، بول دے۔ انہیں تھوڑی جی مٹی پالی نا سر تو مرید نہیں پریشان ہوگی بھی پیر جی تو ہی تے چنگے پلے بیٹھے ہو، مٹی کتھوں آ؟ انہیں کہا 14 میل دور میرے مرید دا بیڑا پھس گیا سی، وہ کٹ کے آ رہے ہیں تے بیٹھے ہی۔ انہیں کہا لائی تے کرامت، 14 میل دور بیڑا پھسیا کڈیا۔ مریدنی بھی سیانی سی، کو بھابیاں دے گھر آوندی جاندی سی، انہیں پوٹے والیاں سیویاں پکائیاں، تھلے کھنڈ کے ہو پایا، اتے سیویاں پائیاں۔ تو انہیں کہا لو پیر جی کھاؤ۔ پیر ان سیویاں لیویں ویکھے جویں آفری مجھ گتاوے حلوے دی۔ انہیں کہا پیر جی کھاندے نہیں؟ انہیں کہا کھنڈ کے ہو، وہ چمچے نہ پرا کر کے آندیا تھلے تیرا پیو، تینوں 14 میل دور بیڑا نظر آ گیا ہے تے سیویاں تھلے کھنڈ کے ہو نظر نہیں آ؟ کھچ دی کھچ نہ ہوئے گا۔ اس واسطے نہ کوئی نبی علم غیب جانتا ہے نہ کوئی ولی علم غیب جانتا ہے۔ اس طرح عیسائیاں نے بھی غلو کی تھا، انہوں نے کہا کہ عیسیٰ اللہ دا بیٹا ہے۔ وقالت النصارى مسیح ابن اللہ، قاری صاحب بیان کر رہے تھے۔ بلکہ عیسائی چند کٹھے ہو کے نبی علیہ السلام کو آئے، کہنے لگے جی اسی تھانوں رسول مننا گے، کلمہ پڑھا گے شرط ایک کے،
دسو جی حضرت عیسیٰ دے باپ دا نام دس دیو اسی تھوڑا کلمہ پڑھ لینے پتا انہوں بھی ہے کہ حضرت عیسیٰ دا باپ کوئی نہیں کئی بندے نہیں سوال کر دینے مولویاں کو پہ مولوی پھس دا کھچے یہ پھسانا چاہتے بول دینے جی میں رات دے 3 دا ٹائم تے میں آواں پیا گڈی دے وچ ایک بندے نے ایمرجنسی نقوی صاحب فون کیتا کہندا جی ایمرجنسی ایک مسئلہ دسیا جی کیوں بھائی بول دے میں جی دسو کی مسئلہ ہے اے جی یوسف دا زلیخا نہ نکاح ہویا سی میں کہا میں ولیمے دے گیا سا بدو نہ تو رات 3 بجے تو فون کرن دے ہیں تے مسئلہ کہہ رہا ہے یوسف دا زلیخا نہ نکاح ہویا یہ مسئلہ کو پوچھنے والا ہے اگلے دن ایک بندہ پہ پوچھے بھی ابو جال دی ہے دادی دا نا کی میں کہا لو صاحب میں تینوں کور چ فرشتیاں نے پوچھنا ہے کہ ابو جال دی دادی دا نا دس کی جدہ تعلق ہی کوئی نہیں بے جا مسئلے نہ پوچھیا کرو بے جا سوال کرم تو نبی پاک نے منع فرمایا یہ کہنے لگے جی حضرت عیسیٰ دے باپ دا نا دسو نبی علیہ السلام پریشان ہو گئے آواز آئی ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم میرے محبوب 2 ٹوک جو آپ دیو نا کہ تسی آدم دا ماں تے باپ پیش کر دیو میں عیسیٰ دا باپ پیش کر دینا کہنے لگے جی آدم دا تے ماں پہ ہوئی کوئی نہیں فرمایا جیڑا رب بغیر ماں باپ تو آدم نو پیدا کرن تے قادر ہے آیا کہ وہ بغیر باپ تو عیسیٰ نو پیدا کرن تے قادر نہیں وہ قادر ہے ان اللہ علی کل شیء قدیر اس طرح عیسائیاں نے غلو کیتا عیسیٰ نو اللہ دا بیٹا بنایا مریم نو اللہ دی بیوی بنایا معاذ اللہ مشرکین مکہ اٹھے ہونا کیا فرشتے بھی اللہ دیا بیٹیاں نے ساڑھے بعض کئی دوست احباب اٹھے ہونا کیا نبی نور ہی نہیں نور من نور اللہ اللہ دے وجود دا حصہ ہے بہت بڑا کلمہ ہے کہ نور من نور اللہ کہنا لقد کفر الذین قالوا ان اللہ ثالث ثلاثہ جنہ زمین دی دھرتی تے انبیاء نو چک کے اللہ دی ذات نہ ملایا انہاں زمین دی دھرتی تے قرآن کہندہ کفر کیتا ہے آئیے ذرا غور کیجئے جڑے لوگ بات کہندے نے جو اللہ تو دا رسول چاہے اللہ نبی وارث یہ کلمات کہندے نے نبی تے اللہ دی ذات نو ایک کہندے نے لیکن میں دلائل پیش کرنے نے کہ نبی تے اللہ دی ذات ایک نہیں بات دعا دی ایک کے دلیل نمبر 1 ذرا قرآن وال غور کرو نا انہاں لوگاں دی قرآن نفی کیویں کر رہے ہیں فرمایا الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا ساریاں تعریفاں اس اللہ واسطے نے اللہ کون ہے لم یتخذ ولدا اللہ دی ذات ہوئے جدی اولاد کوئی نہیں وہ فرمایا دنیا دے لوگوں ولم یکن لہ شریک فی الملک اللہ دی ذات ہوئے جدی بادشاہی چ شریک کوئی نہیں قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے بدیع السماوات والارض انا یکون لہ ولد ولم تکن لہ صاحبا وخلق كل شيء وهو بكل شيء عليم زمین آسمانہ نو نئے سرے تو پیدا کرنے والا کون ہے اللہ اللہ کون ہے جدی اولاد کوئی نہیں جدی بیوی کوئی نہیں صحبہ کوئی نہیں جدی بیوی کوئی نہیں بیوی تو پاک ہے اولاد تو پاک ہے ہر چیز نو پیدا کرنے والا ہے وہ لوگوں ہر چیز نو جانن والا ہے آئیے قرآن دا ایک اور مقام سنیے نا اللہ فرماندے نے قل هو واللہ احد آؤں دیجئے نا سورہ اخلاص
قل هو الله احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اے قرآن دی واحد صورت ہے جدی ابتدا بھی احد ہے انتہا بھی احد ہے. او لوگو سن لو لفظ اللہ عربی گرامر دی رونا دنیا دے اندر ایک واحد لفظ اللہ ہے جدی تسنیہ بھی نہیں جدی جمع بھی نہیں جدے نام دی تسنیہ جمع نہیں وہ دی ذات دی تسنیہ جمع کیوں بنان دے ہو. فرمایا سونیا کہہ دیو اللہ احد. احد بے معنی واحد. میرے محبوب جی اعلان کر دیو اللہ کل ہے. اونچی بولو اللہ. جنہ دا کل ہے وہ بولو اللہ کل ہے. اللہ الصمد اللہ بے نیاز ہے. پترا تو بے نیاز ہے تیاں تو بے نیاز ہے سوریاں تو بے نیاز ہے سالیاں تو بے نیاز بیوی تو بے نیاز بچیاں تو بے نیاز پراواں تو بے نیاز پہنا تو بے نیاز ماپیاں تو بے نیاز داد کے نانکے کنبے قبیلے برادری تو بے نیاز. اللہ کیوں؟ فرمایا لم یلد ولم یولد. نال ہی جواب دیتا ہے. جڑے کہندے نے عزیر اللہ دا بیٹا ہے فرشتے اللہ دیاں بیٹیاں نے حضرت عیسیٰ اللہ دے بیٹے نے. جڑے کہندے نے نور من نور اللہ قرآن دا جواب لم یلد ولم یولد. نہ کوئی میرے وچوں پیدا ہویا ہے نہ میں کسے وچوں پیدا ہویا نہ کوئی میرا مائی باپ ہے نہ میں کسے دا مائی باپ ہاں. وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ. لوگوں میرا کوئی ہم پلہ نہیں میرا کوئی ہم سر نہیں. نہ کوئی نبی ہے نہ کوئی ولی ہے نہ کوئی پیر ہے نہ کوئی گدی نشین ہے نہ کوئی صاحبزادہ نہ کوئی خانزادہ نہ کوئی سید زادہ کوئی نہیں. میں کلائیاں وَلَمْ یکن لہ کفوا احد. اپنی وڈیائی کرے انی ان اللہ آخ کے دے تسلی مومنانو نصر من اللہ آخ کے نا امیدہ آسیانو پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تک نہ تو من رحمت اللہ آخ کے ذات تیری علم تیرا تو آپے صفتہ کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آخ کے علم والے کرن خواہش کچھ ہور بھی پڑھ لئی ہے کیتا پابند سبنو تو اتاق اللہ آخ کے تے گل سن لو مال سارے دا مالک تو اے مالا والے بھی تیرے کرنا ازمائش تو وکری ذلہ آخ کے آسیاں دے واسطے بوا کرم دا کھولیا پھر آپے آوازہ ماریاں توبو الاللہ آخ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے کھیر لے کل ہو واللہ آخ کے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد. اللہ دی ذات کی ہے لم یلد ولم یولد. تے میرے نبی دی ذات دیاں واریاں آئیاں یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین. زوج دی جمع ازواج بنت دی جمع بناتے امراتن دی جمع نساء. میرے محبوب اپنیاں بیویاں نو کہہ دیو نبی دیاں بیویاں نے اللہ دی بیوی کوئی نہیں نبی دیاں بیٹیاں نے اللہ دی بیٹی کوئی نہیں نبی دے بیٹے نے اللہ دا بیٹا کوئی نہیں نبی دی ماں دا نام آمنہ ہے اللہ دی ماں کوئی نہیں نبی دے باپ دا نام عبداللہ ہے اللہ دا باپ کوئی نہیں. بھائیہ تھلے ہو کی تھانو مصیبت پئی اللہ دا باپ کوئی نہیں نبی دا خاندان بنو ہاشم ہے اللہ دا خاندان کوئی نہیں نبی دا قبیلہ قریش ہے اللہ دا قبیلہ کوئی نہیں. پھر مننا میرے نبی دی ذات مخلوق ہے اللہ خالق ہے نبی عابد ہے اللہ معبود ہے نبی ساجد ہے اللہ مسجود ہے نبی فانی ہے اللہ موجود ہے. پھر تینوں مننا پائے گا او سمندری والی
والیو سن لو نا ذرا توجہ دے نال سمندر والیو آ قرآن و حدیث دا سمندر میں دس رہا وا پھر جڑا خالق مخلوق نہیں جڑا عابد معبود نہیں جڑا ساجد مسجود نہیں جڑا فانی موجود نہیں جڑا داتا ہے او دی قبر نہیں جدی قبر ہے او داتا نہیں داتا جدی قبر ہے او داتا داتا دا معنی کی ہے فارسی دا لفظ ہے نا داتا کیوں جی داتا کی دا لفظ ہے فارسی داتا دا معنی ہے دین والا کتے وے اتے اوچی بولو کتے وے دین والا اتے لین والے تے کئیاں نے دین والا تھلے لمحہ پایا لین والے اتے چڑھے ہے قوم دی مت ماری بول دے نہیں یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم يوم القيامة ويكفرون بشرككم ولا ينبئك مثل خبير يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد اللہ نے منو چھڑ کے جنہ کو تسی مانگ دے ہو نا کھجور دی گڑک ویکھی جے گڑک دے اندر ایک پگلا ہے تاگا ہوں ہے تے گڑک دے اتے ایک پگلا ہے چھلکا ہوں ہے اللہ نے منو چھڑ کے جنہ کو مانگنا یہ چھلکے تے تاگے دے مالک نہیں تے تینوں 5 کلو دا منڈا کتوں دین گے بول دے نہیں تو آوی آنا للہ ککڑ تے دے دے پتر جے ککڑا دے پتر مل دے سارے پولٹری فارم والے لے جاندے تو ان جو نا بابیاں دے ہاتھ واد پتر تیاں ہوندیاں نا بابیاں لے نا کانی کڑی بھی نہیں جمن دینی ایک ایک بابی دے 26 بال نے ہاں 26 قاری یعقوب صاحب نے میں کہنا 26 اگلے دن منو ملے آندا 26 بھی ہو گیا ہے میں واہ قاری صاحب کو سبحان اللہ نواز چیمہ صاحب دے بھی 18-19 نے ہاں شیر پنجاب صاحب دے بھی ہونے گے میرے 5 نے پریشان نہ ہو مطلب تو ہی آکھو میرے بھی کوئی 4 درجنہ نے باہر دین والا کون ہے اللہ فرمایا جدو تسی انہاں نو پکار دے ہو تھوڑیاں پکاراں سن دے نہیں نبی دی ذات مخلوق ہے اللہ دی ذات بولو بولو اللہ دی ذات خالق ہے پھر میں کیوں نہ دلیل نو پیش کراں آؤ نبی دی ذات جیڑی ہے لوگوں مخلوق کے پیغمبر دے داد کے نان کے سورے سارے سارا کچھ ہی ہے سی لیکن اللہ ہر رشتے تو پاک ہے خاندان کنبے قبیلے تو پاک ہے لامی یالد و لامی یولد اللہ دی ذات نبی دی ذات یا ایوہ النبی کلی ازواجی کا من اللہ دی ذات علا کلی شیئن قدیر ہے نبی دی ذات سراج منیر ہے اللہ دی ذات مختار کل ہے نبی دی ذات امام کل ہے اللہ دی ذات دستگیر ہے نبی دی ذات پیر ہے اللہ دی ذات غوث اعظم ہے نبی دی ذات امام اعظم ہے اللہ دی ذات سبحان ربی العظیم ہے نبی دی ذات وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ ہے اللہ دی ذات فرشت کلی ہے نبی دی ذات فرشت کلی ہے پھر مننا وہ اپنی خدائی چلا شریک ہے میرا مصطفیٰ مصطفیٰ چلا شریک ہے نبی تے اللہ دی ذات ایک نئی بات دعا دی ایک دلیل نمبر 2 اللہ دی ذات دی واری آئی فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم اللہ دی ذات زندہ تے قائم ہے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین
हुवल हय्यो, इधर मेरे वल वेखो, हुवल हय्यो, वो जीवे जीवे नित जीवे, हुवल हय्यो ला इलाहा इल्ला हुआ फदूह मुखलिसीन लहुद्दीन अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। कुरान दा एक और मुकाम सुन लो, वातवक्कल अलल हय्यिल लज़ी ला यमूत, मेरे महबूब जी भरोसा ओदे ते करो जिहड़ा जिंदा है, जिन्हों कदी मौत नहीं आएगी। अल्लाह दी जात जिंदा है, जिंदा रहेगी, ते नबी दी जात दियां वारियां आईयां। मेरे महबूब जी अपनी जबान चो कह दियो, कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन। मेरे महबूबा कह दे, मेरी जिंदगी मेरी मौत। जाओ मौलवी अहमद रजा खां बरेलवी दा कंजुल ईमान उठाओ, तर्जमा उन्होंने भी यही माना किया, मेरी जिंदगी मेरी मौत। महबूब जी ऐलान करते हो ना, आइए कुरान सुन लो, वमा जअलना लिबशरिन मिन कबलिकल खुल्द अफइन तफहुमुल खालिदून कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत व नबलुकुम बिश्शर्रि वल खैरि फितना व इलैना तुरजाऊन। मेरे महबूब जी कोई बशर ऐसा नहीं जिहड़ा दुनिया च हमेशा ही रहने वास्ते आया है, हर बशर ने दुनिया तो जाना है। आइए एक मुकाम और सुन लो, मेरे पैगंबर दियां वारियां आईयां, कुरान कहंदा कुल्लु मन अलैहा फान, अल्लाह दी जात दी वारी आई, व यबका वजहु रब्बिका जुल जलाली वल इकराम। आना आगे चलना, मेरे पैगंबर दियां वारियां आईयां, कुल्लु शैइन हालिकुन, अल्लाह दी वारी आई, इल्ला वजहहू लहुल हुक्म व इलैहि तुरजाऊन। मेरे नबी दी वारी आई, इन्नका मय्यितुन व इन्नहुम मय्यितून। मेरे पैगंबर दी वारी आई ते हदीस ने की किया, उठाइए सहीहुल बुखारी, हजरत अम्मा जी आयशा सिद्दीका फरमादियां ने, तो वफ़ी अन्नबिय्यु सल्लल्लाहु अलैहि वसल्लम फी यौमी व फी बैती बैना सहरी व नहरी इन्नल्लाह जमा बैना रीकी व रीकेही। दाखला अलैया अब्दुर्रहमान इब्नु अबी बकर बियदिही सिवाकुल। अम्मा जी फरमादियां ने, जिस दिन अल्लाह दे रसूल दुनिया तो गए, उस दिन वारी भी मेरी सी, घर भी मेरा सी, गोद भी मेरी सी। अल्लाह ने मेरी लब ते नबी दी लब कट्ठी कर दी। आका ने टेक लाई है मेरे सीने ना, मेरे भाई अब्दुल रहमान दाखिल हो, उन्होंने हाथ मसवाक सी, नबी दी नजर मसवाक से फिट हो गई, वारफ तो मैं जान गई, पहचान गई। तो जड़ियां समझदार बीबियां ने ना, वो खावन दे इशारे कनाए नु समझदियां ने, तो जड़ियां बेवकूफ ने, एक तौनी सवेरे लाओ एक शाम लाओ, अकल को नहीं जाओ बोल दे नहीं आंदे नारे तकबीर एक तंग लगता मैं तो मैं बात कर रहा। अम्मा जी फरमादियां ने, महबूब जी मसवाक थानू पकड़ के दिया, आका को बोलिया नहीं चाहता, ऐसा सारा ला के ना, आका फरमाते ने, हाँ ऐशा। अम्मा जी ने मसवाक पकड़ के जग्गा दे पीर नू दिती, आपने मूंज पाई है, चिट्ठी नहीं गई, नरम नहीं करन की गई, इन्नी कमजोरी लाक हो गई। अम्मा जी फरमादियां ने, मैं नरम करके दिया? आका फरमाते ने, हाँ ऐशा। अम्मा जी ने मसवाक नू चंगी तरह नरम कीता। अल्लाह ते मेरे नबी नू फड़ाई, आका ने धोती नहीं ओवे ही मूंज पा लई। मेरे नबी ने उम्मत नू सबक दिता है, बीवियां दा झूठा खा लिया करो। बोल दो नहीं तो अगले दिन एक बंदा मसला पे पूछे, कहंदा जी बीवी दा झूठा खा लेना चाहिए।
میں کہ شادی ہوئی آندا 6 بال نے، میں یہ مسئلہ 6 بالاں تو بعد درپیش ہے لم یا بوجھ نہ ہوئے اما جی فرماندیاں نے میرے آقا بیویاں دا جھوٹا بھی کھاندے سن تے مریداں دا جھوٹا بھی. اج کل دے پیراں دے برتن الگ نے، چھابے الگ نے، بسترے الگ نے، کمرے الگ نے. کمرے چ نہ جائے جے پیراں دا کمرہ میں کہ شاڑ پیندی، پیراں دے بستر تے بھی نہیں بہنا توہین ہو جائے گی. برتن بھی پیراں دے کھانا نہیں. میں کہا برتن جنہ دے الگ ہوندے نے تھانوں پتہ ہی ہے. میں کہا تیرے پیر دے برتن علیحدہ نے، تیرے پیر دیاں منجیاں علیحدہ نے، بسترے علیحدہ نے. آنا میں اپنے پیر دی تینوں گل سنان لگا وہاں. جگاں دے پیر نے دودھ دا پیالہ منگوایا اپنے گھروں. آئینو پیران دے نہیں پیالہ دودھ آیا. نبی نو پتہ کسے نو پتہ نہیں. چاندے تے اپنے گھر چ پی سکدے سن، لیکن میرے پیغمبر دی پیر دی صفت سن لے. کھان واری سب تو پیچھے، لڑن واری سب تو اگے. آج کل دے پیر کھان واری اگے لڑناری کنٹینر چ. ابو ہریرہ انہاں 17 نو پیا، 17 نو پیایا. علماء اکرام جتھے 17 نے منہ لا کے پیتا ہے اوتھے ابو ہریرہ نے منہ لا کے پیتا ہے. جتھے 17 نے منہ لا کے پیتا ہے اوتھے میرے پیر نے منہ لا کے پیتا ہے.